اور ایسے علماء جڑے با عمل علماء نے، بے عمل نہیں، علم پڑھ کے تے علم دے اتے مان کرن والے، فخر کرن والے آکڑ پیدا ہو جائے جنہ دے اندر، یا غرور آ جائے، یا مصلی رسول دے اتے کھلون والا بندہ جڑا ہے وہ آکڑ دے نال کھلوے، انہوں عالم دین نہیں گنیا جائے گا۔ عالم دین او ہوئے گا جڑا حضور دے مصلی تے کھلوئے اور لوگاں دے نال عاجزی اور انکساری دے نال پیش آئے، لوگاں دے نال محبت والا رویہ رکھے، کیونکہ اے مصلی مصطفیٰ کسے دنیا دار وزیر اعظم دی سیٹ نہیں، کسے دنیا دار ایم پی اے یا ایم این اے دی کرسی نہیں، بلکہ اس نبی دا مصلی ہے جنہیں اپنی ظاہری زندگی دے اندر لوگاں کولوں پتھر بھی کھادے تے انہاں نوں دعاواں ہی دتیاں نے۔ اے اس نبی دا مصلی ہے جنہیں اپنی ظاہری حیات طیبہ دے اندر لوگاں کولوں تکلیفاں بھی برداشت کیتیاں تے انہاں نوں دعاواں دتیاں، اور مصلی رسول دے اتے کھڑا ہون والا اس وقت دا امام عالم دین ہے۔ علماء برحق او ہوئے گا جیڑا علم بھی رکھدا ہوئے اور عاجزی والا بھی ہوئے، انکساری والا بھی ہوئے۔ اگر عاجزی نہیں ہے گی کسی عالم دین دے اندر تے انہوں عالم تصور نہیں کیتا جائے گا، کیونکہ نرا علم جیڑا ہے وہ تے شیطان کول بھی بڑا سی، نرا علم جیڑا ہے وہ ابلیس کول بھی بڑا سی، نرا علم جیڑا ہے وہ اللہ دے دشمن کول بھی بڑا سی، او دے اندر غرور سی، تکبر سی، عاجزی نہیں سی ہے گی۔ لیکن جیڑا بندہ علم رکھ کے غرور اور تکبر کرے او شیطان دا پرائے، اور جیڑا بندہ علم رکھ کے عاجزی دے نال لوگاں نال پیش آوے او صحیح مصلی رسول دا حقدار ہوندا ہے۔